اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وجاء من اقصى المدینۃ رجل یصاب قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو بزرگو، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے، بھئی آواز تھوڑی کاٹ رکھو، اس گئے گزرے دور دے اندر اور شدید سردی دے موسم اندر سانو اپنا قرآن اور مدینے والی سرکار دا فرمان سننے واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، انشاءاللہ اللہ قبول فرمائے گا۔ انشاءاللہ اللہ دے دین واسطے ٹائم لگ جائے، اے معمولی بات نہیں، تھوڑا بہت بھی ٹائم لگ جائے نا، اے معمولی بات نہیں۔ صحیح بخاری دے اندر لکھے ہیں، حارثہ نامی ایک صحابی اچھے لمبے نوجوان سن، میرے مصطفیٰ دے نال میدان کارزار دے اندر جا رہے سی، راستے میں جاندیاں ایک غیبی تیر آیا، نامعلوم تیر آیا، حضرت حارثہ رضی اللہ تعالیٰ دے حلقے تے لگے ہیں، حضرت حارثہ دی جان نکل گئی، اللہ اکبر، اللہ شہید ہو کے زمین تے ڈگ پے۔ ماں نو پتہ لگیا نا تے نبی علیہ السلام دی خدمت چ حاضر ہوئی، آ کے کہندی سونےاں جے تے میرا حارثہ شہید ہویا ہے تے مینوں دسو، میں شکرانے دے نفل پڑھاں، جے او دی جان ایویں ضائع گئی ہے نا تے تاں بھی دس دیو میں او دی قسمت نو رو لواں۔ آپ فرماندے نے نہیں حارثہ دی مائیں تو تے ایویں پریشان ہو گئی ہے، اللہ نے تیرے بیٹے نو جنت ہی او عطا فرمائی ہے جدی چھت خدا دا عرش ہے، تیرا بیٹا تو فردوس سے پہنچ چکے ہے۔ یعنی کہ اللہ دے دین واسطے نے تھوڑا جنہ ٹائم لگے اے معمولی بات نہیں۔ حضرت حارثہ نے اپنی جان دی بازی لا دیتی، اللہ دے دین واسطے اپنی جان قربان کر دیتی۔ اور میں قرآن چ پڑھ رہا سی، اللہ جاندا ہے، اللہ دے قرآن نے دسے کہ میرے دین واسطے، تبلیغ واسطے، واز واسطے 2-4 منٹ یا 2-4 گلاں کوئی کر لینا، واز و تبلیغ دیاں اللہ نو ایڈیاں پیاریاں لگ دیاں نے۔ اللہ جاندا ہے موت بعد چ آندی ہے، اللہ جنت دی کوٹھی دے نظارے پہلا ہی کروا دیندے نے۔ آج جلسے کروانا، جلسے کرنا، واز و تبلیغ دا کام کرنا اے معمولی بات نہیں جے۔ ایتھوں والیاں نے 32 آر والیاں نے پروگرام بنایا، محنت کیتی ہے، تسی 200 تشریف لے آئے ہو، اور میں یقین جانو اے اللہ دے پاک پیغمبر دی صحیح حدیث، صحیح بخاری دی حدیث نو سامنے رکھ کے عرض کر رہا ہوں، انہاں دی محنت ہے، انہاں نے پروگرام بنایا، تسی سننے واسطے آئے ہو۔ ایس ویلے نا اللہ نے تانوں ساریاں نو معاف فرما دیتا ہے۔ ایک تا آج دی لائٹ نا اللہ کرے ظفر دی بجھ جائے، کئی بندے ایمان نال سپیکر دی جان اس واسطے نہیں چھڑ دے بھی واہ واہ چٹ ویڈیو بنتی رہے، مینوں حالانکہ دا کوئی شوق نہیں، میں پہلے انہوں آخیا بھی انہوں پڑھن رکھو دسے مینوں بندیاں نو میں کی کر رہا، بندے کی سنتے پے نے۔ باہر کہہ انہیں مننی نہیں کیونکہ بھابی جدل ہوندے آنا۔ اللہ اکبر، اللہ تو دوستو اللہ دے دین واسطے تسی آئے ہو، قرآن سن لی آئے ہو،
اس ویلے نا یقین جانو تسی جنے آئے ہو نا سارے جنتی جے. اے میں نہیں کہہ رہا, اے نبی پاک دی سچی بات جے. آپ نے فرمایا جتھے قرآن سنان والا سنائے, لوگ سنن والے سن. صحیح بخاری دی حدیث آمنہ دے لال ساری کائنات دے سردار نے فرمایا فرشتے آ کے گھیرا پا کے وہ بھی قرآن سن دے نے. جدو مجلس ختم ہوندی ہے اے اللہ دے دربار جاندے نے, اللہ نو پتہ ہے اے فلاں جگہ تو آئے نے, وہ کاڑے آئے نے, 32 آر تو آئے نے, فلاں جگہ تو آئے نے. اے دے باوجود اللہ اپنے بندیاں دیاں گلاں سنن واسطے فرشتیاں نو فرماندے نے تسی کتھوں آئے جے؟ یا اللہ فلاں جگہ تو آئے ہیں. اللہ فرماندے نے تسی گواہ ہو جاؤ او جننے آئے سن میں ساریاں نو معاف کر دیتا ہے تے جنت الاٹ کر دیتا ہے. اس ویلے تے تسی سارے جنتی جے. اے وکری گل ہے, جان لگیا کوئی جتی کسے دی پا جائے, کوئی کسے دی پا جائے. کئی بندے نا چنگی کسے دی جتی چوک کے لے جا کے نا تے گھر بیگم نو آندے نے بڑا کامیاب جلسہ سی. دعا کرو اللہ جلسہ سن کے عمل دی توفیق عطا فرمائے. دوستوں بات کرنی بات سننی معمولی بات نہیں جے. اور ذرا سنو دھیان نال اللہ دا قرآن کی کہہ رہا ہے. اللہ پاک فرماندے نے وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ. اللہ دا قرآن کہندا ہے اللہ اپنے محبوب نو فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہاں مکے والیاں نو اس بستی دا قصہ سناؤ. کیڑی بستی؟ اللہ فرماندے نے جنہاں نو سمجھان لی, جنہاں نو تبلیغ کرن واسطے اساں 2 نبی بھیجے. 2 نبی آئے, ایک پنڈ وچ 2 نبی آئے. بستی والیاں نو سمجھان لی انہاں نبیاں نے آ کے واز کیتی, انہاں نے تبلیغ کیتی. اللہ دا قرآن کہندا ہے فَكَذَّبُوهُمَا انہاں بستی والیاں نے انہاں دوواں نبیاں نو چٹلا دتا. فَعَزَّزْنَا بِثَالِثٍ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب جی اساں اس بستی وچ ایک تیسرا نبی بھی بھیج دتا. بستی ایک اللہ نے نبی 3 بھیج دتے نے. اے شاناں تے اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرمائیاں نے نا. نہیں تے کوئی نبی تحصیلدار بن کے آیا ہے, کوئی نبی ضلع دار بن کے آیا ہے, کوئی نبی صوبے دار بن کے آیا ہے, کوئی نبی ایک علاقے والے آیا ہے, کوئی نبی بستی والے آیا ہے. کسے بستی والے 2 نبی آئے نے, کسے نبی نو اللہ نے خاندان والے نبی بنا کے بھیجا ہے. لیکن اللہ دا قرآن کہندا ہے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا. اے میرے محبوب اعلان کر دیو میں سارے جہان لی نبی بن کے آیا ہوں. کتے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ. محبوبہ اسی تانوں کافی نبی بنا کے بھیجا ہے. کتے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. محبوبہ اسی تینوں سارے جہان والی رحمت بنا کے بھیجا ہے. میرے نبی صرف انسان والی نبی نہیں بن کے آئے, جن والی نبی نہیں بن کے آئے, حیوان والی نبی نہیں بن کے آئے, زمین آسمان والی نبی نہیں بن کے آئے, بلکہ اللہ پاک نے پوری کائنات واسطے اپنے نبی نو رحمت بنا کے بھیجا ہے. ایک دن نہ مدینے رولا پہ گیا, لوگ کہنے لگے اونٹ ایک ہلکا ہو گیا. لوگوں ادھر ادھر ہو جاؤ, میرے مصطفیٰ نو بھی کہندے نے سونے اونٹ ہلکا ہو گیا, تسی بھی گاں پچھا ہو جاؤ. اللہ دے پاک پیغمبر اپنی مقام تے بیٹھے رہن, اے اونٹ میرے مصطفیٰ کو لے آیا آ کے سلام کر دین, اپنی بولی چ میرے مصطفیٰ دے نال باتاں کر رہے ہیں. آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے اے میرے صحابہ اے اونٹ کیدا ہے؟ صحابہ کہندے نے سونے اے فلان ساری صحابی دا. آپ فرماندے نے اے
یہ اونٹ میرے کے شکایتاں لا رہا ہے، میرا مالک کام بہتا لیندا ہے تے چارہ تھوڑا ڈالدا ہے. یعنی کہ اونٹ بھی نبی پاک کے شکایت کر رہا ہے، وہ تے زی روح چیز، اے تے جاندار چیز ہے. آپ دیکھنا ابو جہل بے ایمان اس امت دا فرعون میرے مصطفیٰ کو لے آیا، انج کر کے نا مٹھی چ روڑ لینے، مٹھی بند کیتی ہے، میرے مصطفیٰ نو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم دسو میری مٹھی چ کی ہے. آپ نے فرمایا میں دساں کہ مٹھی والی چیز دسے. اوے میری مٹھی وچ کی ابو جال پوچھدا، میری مٹھی وچ کی ابو جال پوچھدا، روڑاں دتیاں گوائیاں لوکاں ساریاں دے وچ، میرا نبی انج پھبے نبیاں ساریاں دے وچ، جویں چن پیا پھبدائی تاریاں دے وچ. اللہ دے نبی فرماندے نے میں دساں کہ مٹھی والی چیز دسے. اے کہندا ہے اے سوال ہی پیدا نہیں ہوندا، مٹھی میری ہوے اے چیز بول پوے. اللہ دے پاک پیغمبر نے اشارہ کیتا، انہاں روڑا نے کلمہ پڑھنا شروع کر دیتا. مولانا اسے واسطے کہندے رہنا او پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا، پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا، سیر اسمان کر کے راتوں رات آ گیا، قرآن جئی نعمت بخشی رب ذوالجلال، ساڈا پیر محمد جیڑا آمنہ دلال، لب کے لے آوے ایسا کس دی مجال، ساڈا پیر محمد جیڑا اوے نگاہ نہیں سی ہوتاں چکی آئیاں جا جوانیاں، صدقے میں پیر سونا سیدہ لسانیاں، شرم تے حیا والی او چل گیا ہے چالے ہوئے، ساڈا پیر محمد جیڑا آمنہ دلالے، جے تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی بخالے ہوئے. کیڑا پیر فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا، دنیا نو ول دس گیا رہن سین دا، تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے ہوئے، ساڈا پیر محمد جیڑا آمنہ دلالے. تکبیر مصطفیٰ کا مسلک اہل حدیث اللہم شریف صاحب بٹو صاحب بھی تسی سارے اور سن لو لوکو اے وہابیاں دا پیر جے. سبحان اللہ بٹو صاحب سانو لوگ آندے نے تہاڈا پیر کیڑا، میں نا او دے ورگا ہے ہی کوئی نہیں. لوکاں دی مثال پتہ کی بنی، اور ایک مینوں رکا پہلا ہی دیتا ہے بھائی، انہوں نے بھی شعر ذرا زیادہ سنایا جی، تے میں انشاءاللہ پورا سپارہ سناواں گا انشاءاللہ. سن لوگ اسی تے مرشدیوں نو تامنے ایک آمد ناواں دی گل اے تے آمد ناواں دی گل پے راضی ہوندے او سن سن کے، اوے پانی پیے پون کے تے مرشد پھڑیے چن چن کے، اساں چن کے مرشد پھڑیا جدا سب تو اونچا ستارہ جے، ایک جگ وچ کامل مرشد جدا نام محمد پیارا جے، او جڑا لاڑے اس دے لگ جاندا اونوں ملنا ہی عجب نظارہ جے، او لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں. نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ کا مسلک اہل حدیث. اللہ جاندا ساڈا تا نکیاں نکیاں مرشدیاں تے بجدا ہی نہیں. ایک کوئی مرشد جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، او جدا نام ایک ورا لو قرآن دا حرف ایک پڑھو 10 نیکیاں مل، میرے مصطفیٰ دا نام ایک ورا لو 10 نیکیاں بھی، درود نبی پاک تے ایک ورا پڑھو 10 نیکیاں بھی مل، 10 گناہ بھی معاف ہون، 10 درجے بھی بلند ہون.
اللہ اپنے محبوب تے کرونا رحمت نازل فرمائے. دیکھو نا کوئی نبی بستی والے آیا, کوئی نبی شہر والے آیا, کوئی نبی قصبے والے آیا, کوئی نبی خاندان والے آیا, کوئی نبی قبیلے والے آیا, کوئی نبی جنہ والے آیا, کوئی نبی انسانہ والے آیا. صدقے جاواں آمنہ دے لال ساری کائنات واسطے زمین نالی اسمان نالی اور جن نالی انسان نالی حیوان نالی ومار سلنا کا الا رحمت للعالمین. اللہ فرماندے نے محبوبہ تینوں سارے جہان نالی رحمت بنا کے بھیجا ہے. بابا جی سمسام لے گئے نا او کئی قومی کئی ملکی پیارے نبی, کئی قومی کئی ملکی پیارے نبی, چھوٹے چھوٹے ہلکے وال سارے نبی, مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں او دی جاگیر دیاں. اوے اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں, او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلا چن نو چیر دیاں. او ایک چھوٹا جہا لیلا تے سوا سر دانے سی جڑے 1200-1400 فوجیاں کھانے سی. ایڈا کو پہاڑی پٹھوڑا نکا جا تواڈے وٹو صاحب کلے ہی رگڑ جان. اللہ دی مہربانی تواڈے وٹو صاحب کھا سکدے پر انہاں بوٹی نہیں کھان دینی. ایک نکا جہا لیلا تے سوا سر دانے سی جڑے 1200-1300 فوجیاں کھانے سی. تھکیا ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں. کوئی تھک سر دیں لوگ قرات کر دے رہے, لیکن اللہ تو جلال دی قسمیں میرے نبی دا تھک لوگ زمین تے نہیں سی ڈگم دین دے. اللہ اکبر اللہ, وضو والا پانی زمین تے نہیں سی ڈگم دین دے. میں ویکھیا کوئی سالن دے نا کسے نو دوبارہ کسے چھنی چ او دھو کے دیندے آ, پانی گلاس چ پیان نہ ایک بندے نو دوسرے نو پانی دین تے دھو کے دیندے آ. کوئی کسی دی جھوٹھی چیز نہیں کھاندا سوائے ایک چیز دے. اے میں ویکھیا بھی حکے دی نڑی ایک منہ چوں کڈدا دوجا پا لیندا ہے. اوتھے نہیں دھوندے, کیوں نہیں دھوندے آ بھی اینے پتہ نہیں منہ دھوتا سی کہ نہیں دھوتا سی, استنجا کیتا سی کہ نہیں, اے منہ چوں نڑی کڈن گیا دوجا پان ڈیا. اللہ جاندا کئی بابے حکا ہوں چنگ دیا جویں کٹا مجھ چنگدا لگے آ دیر رات. اللہ اکبر اللہ, گلاس جھوٹے چ پانی پین لی تیار نہیں, چھنی جھوٹی چ سالن کھان لی تیار نہیں, حکا منہ اوویں لالا لگیاں نے اے دوجا منہ چ پان ڈیا. تو باہر کہ بات دور نہ چلی جان, آمنہ دے لال دی تھوک صحابہ زمین تے نہیں سی ڈگن دیندے. اللہ اکبر اللہ. اور آ دیکھو نا کسے دا وال ڈگ پے پانی چ لوگ پانی ڈول دیندے نے, سالن ڈول دیندے نے. جاؤ صحیح بخاری پڑھ کے دیکھ لو, سیدہ ام سلمہ رضی اللہ تعالی فرما دیاں نے میرے کولے نبی پاک دی داڑھی دے چند وال مبارک سن, میں ایک چاندی دی چھنی او دے چ نبی پاک دی داڑھی دے وال بھگو کے رکھ دیندی سی. اما جی فرما دیاں نے میرے کولے نہ کوئی نظر بد والا آندا, بخار والا آندا, نہ نبی پاک دی داڑھی دے والا والا پانی پلا دیندی, میرا اللہ شفاواں عطا فرما دیندا. جے فتوا نہ لائے میں تینوں ایک ہور وی گل سنا دیاں, او غور نال سن لے, ایویں فتوے نہ لگایا کر. خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا, خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا, شام علاقے اندر جنگ تیاریا, ٹوپی نہ لبے خالد زوروں پکاریا, یا اللہ میری ٹوپی گواچے نائی. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی دی ٹوپی گم ہوگی, ٹوپی لب دی نہیں پئی, دعا کر دینے یا اللہ میری ٹوپی لب جائے. لوگ ٹوپی لبن لگ پے, اور لبی جا ٹوپی لوکاں عرض سنائی, لبی جا ٹوپی لوکاں عرض سنائی, میلی جی ٹوپی تو کیوں تباہ گھبرائی, خالد پیارے جیڑی بات سنائی او میں بھی
سناواں تساں تائی لوگ کہندے نے میلی جی ٹوپی واسطے نے پریشان کیوں سی حضرت خالد بن ولید فرماندے نے لوگو صرف ٹوپی دا ہی مسئلہ نہیں سی سن ذرا دھیان نال فرماندے نے عمر تو بعد نبی حجامت بنوائی عمر تو بعد نبی حجامت بنوائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی چند وال سیتے ٹوپی وچ بھائی ہن جنگاں وچ ہار کھاواں نائی اس نبی دی اتنی شاناں نے نا بات دور نہ چلی جائے اللہ پاک فرماندے نے محبوبا میں اس بستی دے اندر 3 نبی بھیج دیتے انہاں 3 نبیاں نے آ کے تبلیغ کیتی انہاں 3 نبیاں نے واز کیتی نا اللہ اکبر اللہ دا قرآن کہندا ہے اے پنڈ دے چودھری تے سردار کٹھے ہو گئے انبیاء نو کی کہندے نے سن ویرا دھیان نال فرماندے نے قالو انا تطیرنا بکم لا لم تنتہوا لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم اور تم قرآن پڑھ کے سنائے تے لوگ پیسے سٹن سبحان اللہ ساڈے شہر اسلام تے لوگ پیسے سٹ رہے سن ویسے چنگی گل ہے اور سٹیا جے ہن دوبارہ نعت پڑھن گے نا اور سٹیا جے انہاں دی والدہ بیمار ہے دعا کرو اللہ صحت عطا فرمائے اور 35 سال تو بیچاری بیمار ہے یہ جڑے برخوردار نوجوان نعت پڑھ رہے سن اللہ دی شان بیان کر رہے سن انہاں دی والدہ بیمار ہے 35 سال تو دعا کرو اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے ویسے بھی تہاڈا حق بندا ہے انہاں نال تعامل کرے اجے ہن دوبارہ نظر پڑھ تے کرو گے پیسے چ نپ دے آجے اے نہ کہ مولوی دا کھڑے آد دے نہیں اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے اللہ تہاڈا آنا قبول فرمائے آ دیکھو نا اے پنڈ والے چودھری اے پنڈ والے سردار نبیاں نے واز کیتی اللہ دی توحید دسی اللہ دی تبلیغ کیتی اے پنڈ والے کہن لگے انا تطیرنا بکم لا لم تنتہوا لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم اے بستی والے کہندے نے جڑیاں وعداں کر لیاں جے جڑی توحید دس لیجے ہن جے سانو واز کیتی جے تانوں وٹے مار مار کے رجم کر دیاں گے وٹے مار مار کے رجم کر دیاں گے والا یمسنکم منا عذاب علیم پھر نہ کیا سانو کیا جے ہن جے واز کیتی ہو جے تبلیغ کیتی ہو جے تانوں وٹے ماراں گے انبیاء کہندے نے قالو طائرکم ماکم ان ذکرتم بل انتم قوم مسرفون وجاء من اقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون اس بستی والے نے پروگرام بنایا انہاں نبیاں نو شہید کر دیو وٹے مار مار کے رجم کر دیو نام اس بستی دے کنارے تے ایک ترخان رہندا سی ایک لوہار رہندا سی ترخان یا لوہار رہندا سی اے دا نام حبیب نجار سی اے اللہ دا ولی سی اللہ اکبر اللہ اینو پتہ لگیا بستی والے اے نبیاں نو شہید کرن دا پروگرام بنا رہے نے اللہ دے کام ویکھ لو نام اللہ دیاں قدرتاں ویکھ لو اللہ کام لین تے آوے تے لوہاراں ترخاناں کولوں بھی لے لیندا اور رب کم لین تے آوے نا اللہ دی قسمیں جنہاں نو لوگ کمی سمجھن انہاں کولوں لے لین کمیاراں کولوں موچیاں نائیاں تیلیاں کولوں کم لے لین او قرآن دے دے جلایاں نو دے دے غریباں نو دے دے او قرآن دی دولت دے دے جنہاں نو میراثی لوگ کہن انہاں نو دے دے لوہاراں ترخاناں نو دے دے اے اللہ دی مرضی ہے او چاہے انہاں نو ممبر رسول دا وارث بنا دے مصلی رسول دا وارث بنا دے اے او دی مرضی ہے چودھریاں دے منڈیاں نو وی سی آر جوگا کر دے وے یہ رب دا نظام ہے پٹو صاحب کدی ویکھیا جے ایم این اے دے پتر نے جمعہ پڑھایا
یا کسی ایم پی اے دے پتر نو تراویاں پڑھان دا موقع ملیا ہوے یا کسی تھانے دار دے پتر نے واز کیتی ہوے اے اللہ پاک نے غریباں دے حصے تے رکھے ہیں آپ دیکھ لین حیدر خان رہندا بھی پنڈوں باہر بستی دے کنارے تے اللہ دے دین واسطے اوتھوں دوڑ لگا دتی ہے اے ترین اللہ نے تے ترنو ہی قرآن بنا چھڈیا اور ذکر بھی کتھے کیتا ہے ہر چیز دا دل ہے کائنات دے سردار فرماندے نے اللہ نے قرآن دا دل سورہ یاسین نو بنا چھڈیا ہے نعرہ تکبیر اللہ شریف صاحب شارع قرآن حقا مسئلہ کہر حدیث وجاء من اقصل خانہ مجاہد صاحب بی بی آدم پتوں کی ماشاءاللہ قاری خالد صاحب تشریف لائیں اللہ عمر چ برکت فرمائے اللہ آنا قبول فرمائے ماشاءاللہ ساڑھے قاری صاحب قاری عبید اللہ حسن صاحب پہلا تقریر کر کے گئے اللہ انہوں نے اپنی حفاظت رکھے انہوں نے رات دے 12 بجے جا کے شادی شرکت کرنی سی اللہ پاک انہوں نے خریت نال اتنے پہنچائے قاری صاحب تشریف لین اللہ انہوں دا بیانہ قبول فرمائے اور مولانا منظور صاحب بھی اللہ دے فضل نال ویڈیو وال دے کار یعنی کہ ساڈے عقیدہ انہوں دا ظفر کس ٹاس دے کر اوتھے ماشاءاللہ او تشریف رکھ دے نے وہ بھی تھوڑی دیر تک پہنچنے والے نے گئی رات تک جلسہ ہوئے گا سنو گے نا انشاءاللہ سردی تو نہیں ڈرنا سردی نو ڈرا کے چھڑنا ہے ساری رات اللہ دا قرآن سننا ہے انشاءاللہ ساری رات لگ گئی نا انشاءاللہ جنت بن جائے گی تو اللہ دا قرآن کہندا ہے وجاء من اقصى المدینہ راجل یسعی بستی دے کنارے تے حبیب نجار اللہ دا ولی رہندا سی اینے اتھوں دوڑ لگا دیتی اے پنڈ والے کتے نبیاں نو شہید نہ کر دین آ کے کہندا ہے یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون اے میری قوم انہاں نبیاں دی گل من لونا انہاں دے پیچھے لگ جاؤ اے تواڈے کولوں مزدوریاں نہیں منگدے تنخواہاں نہیں منگدے تانوں مفتی وعد کر دے نے انہاں دی گل کیوں نہیں مندے جے اے پنڈ والے چودھری تے سردار کہن لگے اوے ترخانہ تیرا کی دین ہے تیرا رب کون ہے تو کنوں پوجنا ہے اللہ اکبر اللہ اے کہندا مال یا لا عبد الذی فطرنی والیہ ترجعون میرے کولوں پوچھ دے ہو تیرا رب کون ہے میرا رب ہے جن نے مینوں پیدا کیتا ہے کیوں جی پیدا کنے کیتا ہے تانوں کنے پیدا کیتا ہے تے سانوں روزیاں کون دیندا ہے تے ماردا تے زندہ کون کردا کسے کیا ہے نا او کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں جی جوڑ کنے جوڑے نے بیرنگ فٹ کر چھڑے سو ایک اور گریس پری سو مکدی نہیں تے جے کوئی بیرنگ جام ہو جائے گوڑے دا بیرنگ ہی جام ہو جائے کوئی ماں دا لال سیدھا کر سکتا ہے پوچھو واج پئی ڈنگیا گوڑے والے کول او کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اوے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے اور رب دا تو کھاویں تے ہڈاں میں بندیا رب دا تو کھاویں تے ہڈاں میں بندیا او دے بنا سر کیوں جھکاویں بندیا چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے کیوں جی روزی کون دیندا ہے تانوں کون دیندا ہے سانو مولویاں نو تسی کیوں جی بٹو صاحب توجہ ہے پہلا میری گل سن لو سانو روزی کون دیندا ہے ایک بندہ نا میرے ویلے ویکھی جائے میں آخیا جی بڑے غور نال ویکھ رہے ہیں کی گل ہے کہندا مولوی جی میں سوچ رہا اسی نہ کمائیے تسی کتوں کھاؤ گے سوچے نا اپنی اپنی دعا کرو اللہ صحیح سوچن دی توفیق عطا فرمائے دیکھو نا میں ایک دن سوچ رہا سی جے اللہ پاک آندا آ رزق لے لو سنیو تسی تے وابیاں نو تسی تقسیم کرنا ہے ایمان نال دسو ہن تک وابی لبنے سی تے جڑا وابیاں نو آندا بھی سنیاں نو رزق تساں تقسیم کرنا ہے اے نہ ایک نہیں سنی رہن دینا سی دیکھو اللہ دے کام رزق اپنے ہاتھ وچ رکھیا جڑا مندا ہے اونوں بھی دیندا ہے جڑا نہیں مندا اونوں بھی دیندا ہے اللہ اکبر اللہ جڑا مندا ہے روزی رب اونوں بھی دے رہا ہے جڑا نہیں مندا اونوں بہتی دے رہا ہے
اے آندا ممالے یالا عبداللذی فطرنی وإلیہ ترجعون اتخذو من دونہی آلہتن۔ ایک کہندا ہے میرا رب تے ہوئے جنہیں میں نو پیدا کیتا ہے، ایک دن تسی اس اللہ دے دربار چ پیش ہون والے جے۔ اے چودھری تے سردار اس نوجوان دے دوالے ہو گئے، حبیب نجار نو کہن لگے تو ہوویں کون؟ سانو واز کرن والا، سانو تبلیغ کرن والا، سانو سمجھان والا۔ اے نا اللہ دے ولی نو انج کر کے لمیاں پا لیا نال او دے پیڑ دے اوتے چڑھ جاندے نے، انج کر کے او دے پیڑ تے چڑھ کے پھڑک رہے نے، ابھر رہے نے، اے دی انتڑیاں باہر آ جاندیاں نے، اے دی جان پئی نکل دیے۔ اللہ اکبر، اللہ اللہ دا قرآن کی کہندا ہے، اللہ فرماندے نے کی لدخل الجنہ، اسی اے میرا ولی فوت ہو رہا ہے، اللہ فرماندے نے اساں دے واسطے جنت دے دروازے کھول دیتے۔ انہیں میری تبلیغ کی تھی، میری توحید دسی، میرے دین دیاں تھوڑیاں جنیاں باتاں کیتیاں، اللہ پاک فرماندے نے اینوں موت بعد چاہی، پہلا ہی اسی جنت دے دروازے کھول دیتے۔ اے انج کر کے جنت دے نظارے پیا کردا ہے، نالے کہندا کیے قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ یہ کہندا ہے انج کر کے جنت ویکھی جا رہا ہے تے کی کہندا ہے؟ آندا افسوس میری قوم نو پتہ لگ جاندا، میری برادری نو پتہ لگ جاندا اللہ نے میرے نال کی سلوک کیتا ہے۔ میں تھوڑیاں جیاں گلاں تبلیغ دیاں کیتیاں نے، دین دیاں تھوڑیاں جنیاں باتاں کیتیاں نے، اللہ پاک نے تھوڑیاں جیاں دین دیاں گلاں کرن دی وجہ کر کے، تھوڑی جی تبلیغ دی وجہ کر کے اللہ پاک نے میرے سارے گناہ بھی معاف فرما دیتے نے۔ اللہ اکبر، اللہ میرے گناہ بھی معاف کر دیتے نے۔ وجعلنی من المکرمین، تے مینوں اپنے معزز بندیاں دے اندر بھی شامل فرما لیو سو۔ اللہ اکبر، اللہ اللہ دے دین واسطے اللہ دے ولی حبیب نجار نے تھوڑیاں جیاں باتاں کیتیاں، اللہ نے سارے گناہ بھی معاف کر دیتے، اپنی جنت دے نظارے بھی کروا دیتے۔ اللہ پاک فرماندے نے انہاں نے میرے ولی نو شہید کیتا، سانو بھی پھر غصے آ گئے نا، اوے اللہ دے بندیاں نو نہ پریشان کریا کرو، اللہ دے ولیاں نو نہ ستایا کرو۔ صحیح بخاری دی حدیث، آمنہ دے لال ساری کائنات دے سردار فرماندے نے من آدلی ولی فقد آذنتہ للحرب۔ اللہ فرماندے نے جڑا میرے ولی دی توہین کردا ہے، میرے ولی نو پریشان کردا ہے، میرے ولی دی توہین کردا ہے، او میرے نال اعلان جنگ کر رہا ہے۔ اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر، اللہ دے ولیاں نو پریشان نہ کریا کر۔ آپ لکھوی رحمت اللہ علیہ لکھ گئے نے اللہ اپنے ایک نیک بندے دی وجہ کر کے 100 گھر تے رحمت نازل فرما دیندے نے۔ جدوں کو اللہ دا بن جائے نا، یقین جانو اے سمیں بھی تے اللہ قرآن بنا دیندہ ہے، اے جاگے بھی تے رب قرآن بنا دیندہ ہے، اے دا بیٹھنا اٹھنا اللہ پاک اینا پسند فرما دینے۔ سن لو دھیان نال، جدو اللہ دے دین واسطے انسان کچھ کرے نا، محنت تے کوشش کرے، اللہ نو کیسا پیارا لگتا ہے۔ اللہ پاک فرما دینے انہم فتیتن آمنوا بربہم وزدناہم ہدا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے 5-7 نوجوان میرے اتے ایمان لے آئے نا۔ اے نوجوان بھی کیسے نے؟ انہاں دیاں لباں اگدیاں پیاں نے، داڑھی اگدی پئی ہے، چڑھدی ہوئی جوانی، ابھردے ہوئے نوجوان۔ اللہ پاک فرماندے نے آمنو بربہم، آمنو بربہم، اے میرے اتے ایمان لے آئے، میرے نال انہاں نے پیار پایا نا۔ اللہ پاک فرماندے نے میرے محبوبہ میں چڑھدی جوانی چ انہاں دیاں جیباں چ ولایت دے ٹکٹ پا دتے۔ چار دی جوانی چی ولی بنا بندے پیچھے پیچھے بیٹھے ہوئے جگہ ہے کافی نانا کو پیچھے ساتھی سامنے بیٹھ سکتے۔ انتظامیہ والے کہہ رہے ہیں بھی اگے سنگڑے ہو کے بہو، سمجھ دیو نا، نال نال ہو کے بہو تاکہ تانوں سردیاں لگے، پچھلیاں بندیاں نوں جگہ مل جائے۔ تسی اینی کثیر تعداد دے اندر تشریف لے آئے ہو نا، اللہ پاک تہاڈا آنا قبول فرمائے۔ ہل جل لو ماشاءاللہ، تھوڑے تھوڑے اگے ہو جاؤ، اللہ برکت فرمائے گا، رحمت فرمائے گا۔ اور قرآن دا بھی مسئلہ ہے، اللہ فرماندے نے جدوں تانوں مجلس کیا جائے نا، اگے اگے ہو جاؤ تے ہو جایا کرو، کھلے ہو جاؤ تے کھل جایا کرو۔ اللہ اکبر، اللہ اللہ بھائی تہاڈے سارے دا آنا قبول فرمائے۔ انتظامیہ والیاں دی محنت اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔
ظفر یار تھوڑی دیر انہوں پرانو کیتی رکھ میں دو چار گلاں کر لین دے اللہ تیری ایک ویڈیو کیسٹ کامیاب بنا دے اللہ اکبر اللہ تو بھائیوں میں دس سے رہا سی اے نوجوان جوانی کیسی لباں اگریاں نے مسکری چڑھ دی ہوئی جوانی اللہ فرماندے نے انہاں نے پیار تے محبت میرے نال پایا میں جوانی چی انہاں دیاں جیباں چ ولایت دے ٹکٹ پا دیتے سبحان اللہ کئیاں بندیاں دے ذہن چ جوانی چ ولی نہیں بندے وہ آدھے نے ولی ادو بنتے ہیں جدو نہ نماز پڑھی جائے نہ روزہ رکھیا جائے نہ حج کیتی جائے حتیٰ کہ پاکی پلیدی کا بھی پتہ نہ رہ جائے کئی بندے کہندے نے ہون ولی بنے ہون پہنچے ہے پتہ نہیں پہنچیا کتھے حالانکہ امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح بخاری چار جگہ تے حدیث لیاندی اور دسیا کی کہ ولی بندہ ہی جوانی چ رجل شاب نشا فی عبادت اللہ جڑا نوجوان جوانی چ اللہ دی عبادت کردا ہے جوانی چ قرآن پڑھدا ہے جوانی جہاد کردا ہے جوانی چ حج کردا ہے جوانی چ نماز پڑھدا ہے آمنہ تے لال ساری کائنات دے سردار فرماندے نے اے نوجوان قیامت نو اللہ دی رحمت دے سائے دے تھلے کھڑا ہوئے گا اللہ جوانی چ توبہ دی توفیق دے دے اور جوانوں اے اللہ جاندا ہے تہاڈی جوانی بڑی قیمتی جے اے جوانی اللہ دے دین والے پاسے لا لو گل بن جائے انہاں نوجواناں نے ویکھیا ساری قوم مشرک ہے ساری قوم میلے تے گئی ہے سارے میلے تے گئے ہوئے نے تے اے نوجوان ایک ایک کر کے ایک درخت دے تھلے جمع ہو گئے حتیٰ کہ 5-7 نوجوان کٹھی جمع ہو گئے ادھر ادھر کر کے منہ بیٹھے ہوئے نے کوئی کسی نال گل نہیں کردا ڈردا بھید نہیں کھولدا آخر انہاں وچوں ایک نوجوان جرت کر کے بول پیندا ہے کہندا ہے بھائی اللہ والے ہو ساری قوم تماشا پی ویکھدی ہے کوئی جناب لڈیاں پہ پاندا ہے کوئی دھمال پہ پاندا ہے کوئی کچھ پہ کردا ہے کوئی کچھ کر رہا ہے تسی ساریاں کھیلاں چھڈ کے سب کچھ چھڈ کے درخت دے تھلے جمع ہو کے بیٹھے ہو گل کی انہاں وچوں ایک نوجوان بول کے کہندا ہے جے سچی پوچھو مینوں اے میلے نہیں چنگے لگدے مینوں اے دھمالاں نہیں چنگیاں لگدیاں مینوں اے تماشے نہیں چنگے لگدے دوسرے کہن لگے جیڑی مرض تینوں ہے سانو بھی اوہی مرض ہے اللہ اکبر اللہ قوم دھیانے لگی ہے اے اللہ دے نوجوان ولی سوچ دے نے رات نو دکیا نو اس بادشاہ نے حاضریاں لانیاں نے اونوں سجدے کرنے پہن گے کیوں نہ ہوئے اپنا دیس چھڑ چلو گھر چھڑ جاؤ اللہ اکبر اللہ ایک غریباں دے بچے تھوڑے ہی سن امیراں دے بچے وزیراں دے بچے جاندے ہویا اپنے گھراں چوں خزانے چوں پیسے بھی لے کے چلے گئے نا اللہ اکبر اللہ اے جا رہے نے انہاں دے نال ایک بکریاں دا چھیڑو بھی سی او بھی نال تر پیا بکریاں دے چھیڑواں دے نال عموماً کتے ہوندے نے اے کتا بھی نال تر پیا نا اے کتے نو مار دے نے اوے کتےاں مر جا تیری برادری چنگی نہیں جتھے جاواں گے بھید کھل جان گے نا اے کتا زبان حال نال کہندا ہے کچھ نہ کہو میں بھی چاہنا اللہ دے ولیاں دے نال میں بھی تھوڑی دیر وقت گزار لواں اے کتا بھی جا رہا اللہ دے ولیاں نال انہاں نے کار رب نال ملائی ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا اللہ فرماندے نے اے میرے ولی میرے نال کالا ملا کے جا رہے نے دعاواں منگدے جا رہے نے اللہ نظر کرم فرما دے رحمت نازل فرما دے اللہ اکبر اللہ انہاں نو جے کوئی پوچھدا ہے تہاڈا رب کون ہے اعلان کردے نے ربنا رب السماوات والارض لن ندعو من دونہ الہ لقد قلنا اذن شططا ساڈا رب ایک جڑا آسماناں دا رب ایک زمیناں دا رب ہے سارے جہاناں دا رب ہے اسی مر تے سکنے ہاں پر اللہ نال شرک نہیں کران گے دعا کرو اللہ اپنی توحید دی سمجھ عطا فرمائے اللہ جاندا جے جنہ مشرک خجل تے خوار ہوندا ہے نا انہاں کو خوار ہی نہیں ہوندا بلکہ انج سمجھو جنہ مشرک پلید ہے انہاں باندر پلید نہیں انہاں کتا پلید نہیں انہاں سور پلید نہیں جنہ مشرک پلید ہے تسی کہو گے کتھے لکھے ہے
قرآن پڑھ کے ویکھ لے اللہ فرماندے نے جڑے کتے شکاری کتے نو تو شکار دا ول دسیا شکاری کتا جنوں تو شکار دا ول دسیا اے دی رسی کھولن لگیا نا تکبیر پڑھ لوے بسم اللہ اللہ اکبر یا واللہ اکبر پڑھ کے اے دی رسی کھول دے اے شکاری کتا شکار پکڑ لین اے دے منہ چ شکار مر جائے پہلا اے بات سمجھ لین جننے بھی کتے نے سب پلید نے شکاری کتا ہے وہ بھی پلید ہے بولی کتا ہے وہ بھی پلید ہے پستا کتا ہے وہ بھی پلید ہے رب دا کتا ہے وہ بھی پلید ہے کسی غوث دا کتا ہے وہ بھی پلید ہے جننے کتے نے کتے پلید نے لیکن اللہ فرماندے نے پلید کتے دے منہ چ شکار مر جائے وہ پلید کتے دا شکار کیتا یا کھا سکنا ہے پر مشرک دا ذبح کیتا نہیں ہو کھا سکتا تکبیر لکیر حدیث مشریف صاحب ساڑھے ضلع قصور جے کہ بابا بلے شاہ بھی گزرے انہیں بھی بڑی پیاری بات کہی کہندے نے علم پڑھیاں کدی اشراف نہیں ہوندے علم پڑھیاں کدی اشراف نہیں ہوندے جڑے ہون اصل کمینے پتل تو کدی سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم تو کدی نہیں صدقہ ہوندا پاویں ہون لکھ خزینے بھلیا باج توحید نجات نہیں ہونی بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے اللہ دے ولی اللہ دیاں شاناں ویکھ لو نا اے جناب نسے جا رہے نے بھجے جا رہے نے جاندیاں جاندیاں تھک گئے نا ایک پہاڑ دی غار دے کولوں دی گزرے کہندے نے تھوڑی دیر آرام کر لیے نا سستا لیے تھوڑی دیر اللہ پاک فرماندے نے میرے محبوبا اے میرے نوجوان ولی اوتھے پہاڑ دی غار چ لیٹ گئے نا جدوں پہاڑ دی غار دے اندر لیٹے نا جویں ماں اپنے پتر نو انج کر کے گودی لے کے لوریاں دیندی اے انج کناں تے تھبکیاں لاندی اے آندی اے سو جا میرے پتر سو جا نہیں تے تھوڑی دیر پیچھے چلے جا اگے مائیاں نا انج کر کے بچیاں نو گودی لے کے پتہ کی کہندیاں سی جل تو جلال تو آندیاں سی نے جل تو جلال تو آئی بلا ٹال تو اللہ فرماندے نے میرے محبوب جی اے میرے ولی مینوں اینے پیارے لگدے سن قرآن فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا مولا کریم فرماندے نے جویں ماں پتر دے کناں تے انج کر کے تھبکیاں دیندی اے لوریاں دیندی اے اوے میرے بیٹا سو جا میرے بیٹا سو جا اللہ فرماندے نے اے میرے ولی بھی مینوں اینے پیارے لگدے سن میں بھی رحمت دی گوچ لے کے لوریاں دینیاں شروع کر دیتیاں فضربنا دمن انج کر کے تھپکیاں لانیاں شروع کر دیتیاں اوے میرے ولیو سو جاؤ میرے ولیو سو جاؤ اللہ فرماندے نے میریاں لگیاں ہویاں تھپکیاں دیاں انہاں نو اے جیاں نینداں آئیاں انہاں نے 309 سال ستیاں ہی گزار دیتے انج کر کے ستے جویں ماں بچے نو سلا کے نے تے وہ پھر تھوڑی دیر دے بعد آ کے پاسا پلٹ دیے کتے میرے بچے دا ایک پاسا تھک ہی نہ جائے سو ہی نہ جائے ایویں اللہ فرماندے نے اونا ولیاں نال اونا میرے نوجوان بندیاں نال مینوں بھی اتنا پیار سی آ قرآن جے دوستو قرآن وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ اللہ فرماندے نے محبوبا اونا ولیاں دے ستیاں جے سجے پاسے تھک جاندے سی اللہ دے نے میں عرشاں تو آپ کھبے بدل دیندا سی جے کھبے تھک جانا میں سجے بدل دیندا سی ایتھوں اے بھی مسئلہ ثابت ہویا آ دوستو غور کرے آ دیکھ ایتھوں اے بھی مسئلہ ثابت ہویا ولی پاویں کنا وی قیمتی کیوں نہ ہوئے اللہ دا قرآن کہندا ہے اپنے آپ جدوں سو جان اپنے آپ پاسے بھی نہیں بدل سکدے اللہ دے نے انہاں دے پاسے مینوں ہی تبدیل کرنے پیندے نے اور ستیاں ولیاں دے پاسے کون بدلدا ہے جڑے فوت ہو جانو پھر منڈیاں دے کارخانے لا بیندے سوچن والی بات ہے نا دعا کر اللہ صحیح عقیدہ نصیب فرمائے مولانا ابراہیم خادم مرحوم ایسے واسطے لگ گئے اللہ باجوں کوئی ماردا نہیں کیوں جی کوئی مار سکتا ہے جی مار سکتا ہوں تو انہیں بھابی ایتھے کتھوں لبنے سے
اوے اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، کوئی بگڑے کم سواردا نہیں، سب نبی ولی لاچار نیک دل مر جانا، اللہ باج نہ غیر پکار نیک دل مر جانا، جے دیوے تے دیندا ہی اللہ نی، چھڈ غیراں دا تو پلا نی، بس اسے تے رکھ تسلا نی، تیرا ہو جاؤ بیڑا پار نیک دل مر جانا۔ ساڈے ایک بزرگ نے ویکھیا کما جی قبر تے کھڑیے، اے ترلے پی مار دیے، قبر والے نو کہہ رہی ہے آ کوکڑ لے لے تے پتر دے دے، اے اللہ والے نے بڑی پیاری بات کہی، کہندے نے نی اما کاس نو ٹکراں مارنی ہے، تیاں پت تے دیندا ہی اسمان والا، تو نہیں ویکھیا ٹوراں ڈنگراں نو کون انہاں نو بچے دیوان والا، مجھاں گاواں دے پینے وگ پھر دے، مجھاں گاواں دے پینے وگ پھر دے، بھیڈاں بکریاں کون ودان والا، پیدا کر کے پکھواں دیاں کئی قسماں کون ڈاراں دے ڈار اڑان والا۔ اب دل تے ہاتھ رکھ کے اگلی گل بھی سن لیا جی، اوے 12 بچے ہوندے کتیاں دے، کتی مگر کنے بچے ہوندے آ تے سورنی مگر کنے بچے ہوندے آ، 12 بچے ہوندے کتیاں دے، کیڑے کامل بزرگ کل گئی کتی، او کتھے جا کے اس نے پوچھ پائی، کیڑا پیر منام دی رہی کتی، کیڑی قبر تے دیوے بال دی رہی، کیڑی قبر تے مدڑی پئی کتی، کیڑی قبر تے چڑھاوے چاڑ دی رہی، او درجن بچیاں دی کتھوں لئی کتی۔ دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے میرے بھائی، اے اللہ دے ولی ستے ہوئے نے، قرآن وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ، اللہ فرماندے نے محبوبہ اے میرے ولی مینوں اینے پیارے لگ دے سی، ستیاں جے سجے پاسے تھک جاندے سی میں آسماناں تو آپ کھبے بدل دیندا سی، جے کھبے تھک جاندے سجے بدل دینا، آ دیکھ لینا اللہ دے ولی نے نا، اللہ نے انہاں نوں بھوک نہیں لگن دتی، پیاس نہیں لگن دیتی، اللہ پاک نے انہاں دے بال نہیں بدن دیتے، ناخن نہیں بدن دیتے، کپڑے نہیں پھٹن دیتے، کیڑیاں مکوڑیاں نو اللہ پاک نے لاگے نہیں آن دیتا۔ قرآن سن لے اللہ فرماندے نے وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، محبوبہ جے تسی ویکھ لو تانوں ایویں معلوم ہون جویں ستے نے، پر اللہ دے ولی تسی ویکھ لو تانوں ایویں لگن جویں جاگ دے نے، پر میرے ولی ستے ہوئے سن۔ اللہ دا قرآن کہندا ہے اے اکھاں کھول کے ستے سن، کنا چر ستے رہ 309 سال ستے رہ، 309 سال دے بعد اللہ پاک نے انہاں اپنے ولیاں نو زندہ کر لیا نا، اے قرآن ہی قرآن۔ اللہ پاک فرماندے نے اے اٹھ کے بہ گئے، آ کون ہے اے یملی خائن، آ کون ہے اے مکسلمین ہے، آ کشفوت ہے، آ تبیون سے، آ آزر آ فتیون سے، اے 7 اللہ دے ولی آمنے سامنے بیٹھے ہوئے نے۔ قرآن کی کہندا ہے قالا قائل منہم کم لبستم، انہاں وچوں ایک اللہ دا ولی کہن لگا بھئی اللہ والےو ایتھے ستیاں کنی کو دیر گزر گئی ہے۔ اللہ دا قرآن کہندا ہے قالو لبسنا یوما او بعض یوم، یہ سارے کہن لگے ایتھے ستیاں ایک دن گزریا ہے یا ادھا دن گزریا ہے۔ ستے کنی دیر رہے 309 سال، کہندے کی نے ایک دن یا ادھا دن۔ اور دوستان جڑا اللہ دا بن جائے اللہ او دے بن جاندے نے، اللہ دے ولیاں دی توہین نہ کریا کر، اللہ والیاں نو پریشان نہ کریا کر۔ آ ویکھ لیں بستی والیاں نے اللہ دے ولی نو شہید کیتا، اللہ دے نے سانو پھر غصے آ گئے، اسی انہاں نو ہلاک کر لینا، کوئی فوجاں نہیں نازل کیتیاں، ایک چیخ ہی وجی، چیخ وجن دے نال ساریاں دے کلیجے پھٹ گئے، ساری بستی تیس نیس رب نے کر کے رکھ دتی۔ اللہ دے عذاباں کو ڈردے رہنا چاہیے۔ اب پتہ لگیا جی نا جدوں لوگ حدوں ود جان، جدوں حدوں لوگ ود جان، سمندر نو اللہ نے فرمایا ماری چھالی مار دے، تو جی ایک پانی دی چھالی آئی ہے نا کنیاں بستیاں تیس نیس ہو کے رہ گئی نے۔
10 लाख बंदा घरों बेकार हो गए, किन्ने लाख बंदा मर गए जिन्हां दा पता ही कोई नहीं। ओए क्यों होया है? उन्हां जजीरियां च शराबां पीतीआं जांदियां सी, ज़ना कीते जांदे सी, अल्लाह दी मखलूक ते जुल्म कीते जांदे सी। जदों लोग हदों वध जान फिर अल्लाह दे अज़ाब आ ही जांदे ने। दुआ करो अल्लाह दीन नूं समझण दी तौफीक अता फरमाए। तो भाइयों जदों इंसान अल्लाह दे दीन दी फिक्र करेगा, कुरान दी फिक्र करेगा, इस्लाम दी फिक्र करेगा, अल्लाह दी मदद नाल होएगी, अल्लाह अपना बेली बना लेगा, दुनिया भी बन जाएगी, अगला जहान भी बन जाएगा। अल्लाह के दुआ है अल्लाह अपने दीन ली मेहनत दी तौफीक अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह।